یا ہوے علم دین نور دین زندگی ہوے یا ہوے علم دین رب جی دے کولو چاوے رب جی دے کولو چاوے لیندا اے موقع علم دین غازی اتے لکھان سلام ورد وظیفے خالی کم نہیں جیا دے ورد وظیفے خالی کم نہیں جیا دے عشق ہوئے دل وچ عشق ہوئے دل وچ زندہ ہوندا نا علم دین غازی اتے لکھان سلام دین دیا قدراں اتے بہرے دل دے دین دیا قدراں اتے بہرے دل دے جنہ اتے رب دائے جنہ اتے رب دائے خاص انعام علم دین غازی اتے لکھان سلام تن من تن سونے آقا اتواریے تن من تن سونے آقا اتواریے حیدر اے ہو عاشقانو حیدر اے ہو عاشقانو ملیا پیغام علم دین غازی اتے لکھان سلام علم دین غازی اتے لکھان سلام دشمن نبی دا کیا کام تمام حضرات گرامی قدر ناظرین و سامعین و حاضرین حضرت غازی علم الدین شہید علیہ الرحمہ آپ دے متعلق اس سال تیسرا پچھلے سال بھی 3 جمعے اور آج اس حساب نال چھٹا جمعہ آپ دے حوالے دے نال پیش کرن دی سعادت حاصل کر رہے ہیں پچھلے بار اسی ایتھے پہنچے کہ استاد سائیں عشق لہر غازی علم الدین شہید دے نال ملاقات کی تھی شہادت تو ایک روز پہلا ایک دن پہلا سارے خاندان نال ملاقات کروائی گئی جیل دا ملازم میاں محمد اکبر او دے گھر انہوں نے رات گزاری غازی صاحب دے عزیز و اقارب نے اس ملاقات دے اندر صبح پھر ملاقات کروائی گئی اس ملاقات دے اندر 5 دستے تقسیم کیتے گئے ہر دستے دے اندر 14 افراد بھیجے گئے 14 5 70 افراد نے اس دن ملاقات کی تھی غازی صاحب نال ملاقات دے ٹائم تو لے کے 2 بجے تک ملاقات جاری رہی
اس دوران ہی سائیں عشق لہر نے بھی ملاقات کی تھی، اور اس دوران آپ دا او بیلی شیدہ او دے نال بھی ملاقات ہوئی، اور اسی دوران آپ دے محلے داراں نال بھی ملاقات کروائی گئی، 70 افراد نال مختلف افراد نال ملاقات ہوئی۔ اپنے دوست شیدے اگے ایک گل کی تھی، آکھیا کہ میرے باپ نال ایک گل کریا جے، میرے والد صاحب نو اے دسیا جے کہ میں بڑا پریشان رہندا سا، جیل وچ آ کے میں بڑا بے چین رہندا سا۔ مینوں جدوں موسیٰ علیہ السلام دی زیارت نصیب ہوئی تے میری بے قراری ختم ہو گئی ہے۔ شیدے نے آخیا بے قراری کیڑی وجہ تو؟ توانوں ہی وہ خواب آیا، مینوں ہی وہی خواب آیا۔ اے تے اگوں تواڈے مقدر سن کہ 40 کروڑ مسلماناں دے وچوں تواڈا انتخاب کیتا گیا، بلکہ ساڈا دوواں دا انتخاب ہویا، ساڈے دوواں وچوں بھی اللہ نے عزت عظمت تواڈے حصے وچ لکھی۔ غازی صاحب تسی پھر بے قرار کیوں؟ آکھن لگے کہ مینوں مسٹر جناح نے مجبور کیتا سی، اور میرے والد صاحب نے آکھیا اونجی کر جی میں مسٹر جناح کہہ رہے ہیں۔ کہ مسٹر جناح نے اے آکھیا سی کہ پتر تو جو میں آکھاں او لفظ یاد کر لے تے او ہی کٹہرے وچ بولنے نہیں، تو کٹہرے وچ کھلو کے اے لفظ بولنے نے کہ میں قتل نہیں کیتا۔ اور میں مسٹر جناح دے کہن دیتے ایک مرتبہ بولے ہیں، مینوں شرمساری ہوندی رہی ساری، اے سارے دوران جتنا وقت گزریا میں پریشان رہا، بے قرار رہا کہ کدھرے میرے تو نبی پاک خفا نہ ہو جان۔ تے جس رات موسیٰ علیہ السلام تشریف لے آئے میں سمجھ گیا، جدو انہوں نے مینوں آ کے بشارت سنائی کہ اسی جدو بھی نبیاں دی جماعت عبداللہ دے چاند دی بارگاہ وچ حاضر ہونے آ، علم الدین تیرے ہی تذکرہ چھڑیا ہوندہ ہے۔ تے میں کچھ مطمئن ہویا، میں پھر انہوں نے عرض کی تھی، اے کلیم اللہ تسی روزانہ نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوندے ہو، جو تہاڈا رتبہ ہے وہ میرا نہیں۔ میں عرض کی تھی اے نبی خدا میری سفارش کرو نبی پاک دی بارگاہ دے اندر، اور اللہ دی بارگاہ دے وچوں میں معافی دا طلبگار ہاں تے مینوں معافی لے کے دیو۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا علم الدین کیڑی بابت معافی دا طلبگار؟ عرض کی تھی کہ میں اپنے والد صاحب اور مسٹر جناح دے کہن دیتے ایک واری عدالت وچ بولے ہیں کہ میں قتل نہیں کیتا، میں بے حد پشیمان ہاں، شرمسار ہے اس جملے تے۔ مینوں موسیٰ علیہ السلام نے فرمایا علم الدین تیرا تذکرہ سرکار دے لباں تے ایویں نہیں، جو ہی تو اے شرمساری لیاندی اسے کٹہرے وچ کھڑے ہو کے تو ببانگے دہل اعلان بھی کردہ رہا، اقرار کردہ رہا، اظہار کردہ رہا، ہاں میں ہاں قاتل شاتم رسول نو قتل کرنے والا میں ہاں، میں ہی یہ جرت کی تھی ہے، میرے تو علاوہ کوئی قتل کرنے والا نہیں۔ علم الدین تیرے تے خدا بھی راضی ہو گیا، تیرے تے مصطفیٰ بھی راضی ہو گیا۔ آئے آئے ایک واری جملہ بولن تو بعد غازی نے
جملہ نہیں بولیا. وکیلہ دا اپنا ایک طریقہ کار ہے نا, وکلا سکھاندے نے کہ اے جملہ بولنا ہے, اے بولنا ہے. وہ دی بابت ایک واری آپ تو اے پھسلن ہو گئی. ہن کئی بندے اس گل نو لے کے بڑا ڈڈورا پیٹ دے نے. وہ ویکھو اپنے غازی نو, ایک چگل جا جیلم دا, وہ بھی یہ بکواس کردا ہے. بھائی میاں تو اس کیس وچ شامل نہیں, اس کیس وچ شامل علامہ اقبال ورگے بھی نے, اس کیس وچ شامل سید ضیاء اللہ شاہ ورگے نے, اس کیس وچ شامل ساڈے پیر مہر علی گولڈوی نے, پیر آفسیان شریف نے, سید جماعت علی شاہ محدث علی پوری وہ یہ وچ شامل نے. بلکہ اقبال دی کتاب ضرب کلیم بڑی مشہور کتاب ہے. او دے وچ ایک نظم ہے, او دا نام ہے لاہور تا کراچی. اس لاہور کراچی دی نظم دے اندر اقبال دی ایک گل لکھی ہے, میں پڑھ دینا, یہ تو گل نکھر کے سامنے آ جائے گی. اقبال دے کول کچھ بندے آئے, انہوں نے آ کے اقبال علم الدین دی جان بخشی کروائی جائے, تیرا تعلق گورنر پنجاب دے نال, تیرا احترام کر دینے, تو شخصی طور تے ذاتی تعلقات دی بنیاد نال ملاقات کر اور انگریز تک پہنچ, کچھ بھی ہو جائے علم الدین دی جان بچا. مسلمانہ دا وفد گیا. اقبال این کر کے لیٹے سن تو اٹھ کے بیٹھ گئے. میں پڑھیا کہ 10 منٹ دے لگ بھگ اقبال دی اکھاں وچ آنسو روان رہے اور خاموشی تے سکوت. اقبال نے پھر سر اٹھایا تے کچھ فرمایا. اس آخیا تسی آندے ہو کہ میں اینا عیسائیاں تو انگریزاں تو فرنگیاں کو جا کے علم الدین دی سفارش کرا کہ جان بخشی کرن. میرا صرف توڑے کے اتنا سوال ہے, کیا علم الدین تھک گیا ہے؟ اے جملہ علم الدین دے کہ جان بخشی کروائی جائے. انہوں نے کہا جی علم الدین بزید دے, وہ آندہ ہے کہ میں مر کے پہنچا ہوں اس دل ربا کے واسطے. وہ آندہ ہے میں تے بڑی مشکل نال اس موقع اس مقام تے پہنچیا, تے تسی کیوں میرے تو چھین دے ہو. علامہ اقبال دی اکھیں چو پھر آنسو رواں ہو گئے. آکھن لگے جدو علم الدین خود شہادت دا طلبگار ہے, میں کون ہوں نہ کہ میں او دی شہادت دے درمیان حائل ہما اور مخل ہما. او تے پھر اقبال نے جملے آکھے, انہوں نے کہا نظر اللہ پہ رکھتا ہے مسلمان غیور. غیرت مند مسلمان فرنگی دے سامنے, سامراج دے سامنے, ہندوان دے سامنے متھا نہیں ٹیکدا. وہ جدوں بھی منگدا ہے اللہ تو منگدا ہے. جملہ سنو, میں زیادہ گہرائی وچ نہیں جانا, آپ کی طور سمجھ لگ جائے گی. اقبال آندہ نظر اللہ پہ رکھتا ہے مسلمان غیور. موت کیا شے ہے, فقط عالم مانی کا سفر. ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ, یعنی کلیسا آلے, گرجیں آلے, عیسائی, ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ. تو انہوں کی پتا ہوئے شہیدان دی قدر کی ہے, قدر و قیمت میں ہے خون جن کا حرم سے بڑھ کر,
خانے کعبے نالوں بڑھ کے غازی علم الدین دے خون دی قدر اور قیمت ہے تے اسی کلیسا والے گرجیاں والے دی جا کے بارگاہ وچا کیے کہ سانوں معافی دیتی جائے. اے مرد مسلمان تجھے کیا یاد نہیں حرف لا تدعو مع اللہ الہا آخر. اے مسلمان تینوں یہ بھول گیا کہ اللہ تو علاوہ کسے دے سامنے مت جھک کسے دی پرستش مت کر. جدو علم الدین نو اعتراض نہیں تے مینوں کی اعتراض ہو سکتا ہے. اچھا ہونے تھی گل نو لینے ہیں. علم الدین رحمت اللہ علیہ دی آخری رات آ گئی. سبحان اللہ کو بلکہ نواب دین پھگواڑا گاؤں ہے ادا کپور تھلا ضلع جلندر دے قریب انڈیا وچ ہے. اس ٹائم اکٹھے ہی سی سارا سلسلہ پاکو ہند. نواب اور میں یہ بھی پڑھیا کہ وہ پہلے سکھ سی بعد وہ اس پاکیزہ غازی دی کرامت اور عزت نو ویکھ کے مسلمان ہویا. میں یہ بھی کوئی پڑھیا تھوڑا جائے. یہ نواب دین آخ دینے اور یہ نواب دین نے گلاں رنگ محل لاہور غازی دی شہادت تو بعد سب تو پہلا جڑا تعزیتی جلسہ رکھیا گیا رنگ محل لاہور رکھیا گیا. موتی محل یا رنگ محل خیر اوتھے انہیں اے خطاب کیتا نواب دین نے. نواب دین آتا میں دروغہ جیل سا میری ڈیوٹی لگ دی سی. میں غازی علم الدین شہید دی کوٹھڑی دے آلے دوالے ڈیوٹی کردہ سا. آندہ جدو اسی گیٹ جندرے بند کر دیں دے سا بتیاں بھی بجا دیں دے سا ہر چیز بجا کے اسی جس ویلے سارا اندھیرا کر دیں دے سا. دوسریاں کوٹھڑیاں وچ اندھیرا بند بدستور رہندا سی لیکن ادھر دوسریاں کوٹھڑیاں والے سو جاندے سن. علم الدین دی کوٹھڑی وچوں چانن شروع ہو جاندا سی. علم الدین دی کوٹھڑی دے وچ چانن شروع ہو جاندا سی. نواب دین آخدا جدوں پہلی رات چانن شروع ہویا میں علم الدین دی بارگاہ وچ جانا میں کیا علم دین اسی گیٹ جندرے لا کے بتیاں بجا کے باقی قیدی آرام کرن لگ پیندے نے اسی اندھیرا کر کے بیٹھے ہونے تیری کوٹھڑی وچ نور کیڑی چیز دا ہوندا ہے تیری کوٹھڑی وچ چانن کیڑی چیز دا ہوندا ہے. علم الدین فرماندے نے نواب دین او نواب دین میں بے لجیا دے لڑ نہیں لگیا میں بے وفا دی خاطر ایتھے نہیں آیا جدے نال میں لائیے او میرے نال توڑ نہیں بھاندا ہے پیا جدے واسطے میں اس میاں والی دی کوٹھڑی وچ آیا ماں اس جیل وچ آیا ماں جدو دوسرے لوکی سو جا دینے اللہ دا حبیب میری کوٹھڑی وچ تشریف لے آندا پیران دے وچ عرش معلا اتے موڑے کمبلی کالا درد مدان کول بٹھا کے درد مدان کول بٹھا کے او حال پوچھن والا غازی علم الدین فرما دینے
جی دے واسطے میاں والی دی جیل وچ آیا وا کملی والا رونق افروز ہو جاندا ہے بلکہ نواب دین آخد ہے ایک رات ایسی بھی آئی کہ میریاں اکھاں اس چانن دی وجہ تو چندھیا جدیاں نے مینوں نظر تے کچھ نہیں آندا مینوں نظر تے کچھ نہیں آندا مگر کافی دیر علم و دین دے نال کسے بزرگ نے آ کے نطق و کلام کیتا میں سنن دی بڑی کوشش کی تھی مگر مینوں سمجھ نہیں لگی آندا مینوں اللہ دی قسم ہے او بزرگ جدو جان لگے مینوں تھوڑا جا محسوس ہویا او بزرگ کھڑے نے علم و دین قدماں دی وچ بیٹھے نے علم دین دے سر دی اتے اس بزرگ نے دست شفقت رکھے آئے محبت بری تبکیاں دے کے فرما دینے علم دین اپنے آپ نو کلا نہ سمجھی اسی تیرے نالا اسی تیرے نالا علم دی اسی تیرے نالا نواب دین آندا مینوں اللہ دی قسم میں بزرگ نو تھوڑا جیا ویکھیا وی ہے بزرگ دے اس جملے نو اپنے کاناں نال سنیا وی ہے ہن جے کوئی آکھے لیکن غازی صاحب دے جملیاں تو پتہ لگدا ہے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف لے آندے سن نبی پاک تشریف لے آندے ہوندے سن ہن جے کوئی آکھے اے کیویں ہو سکدا ہے کہ نبی پاک غازی دے کول میاں والی دی جیل وچ تشریف لے آویں میں آکھاں گا کربا والیا لمیاں چوڑیاں دلیلاں نو چھوڑ بس اکو دلیل نو سامنے رکھ لینے جدو کوئی بھی نبی دا غلام انتقال کر جاندے او دے رشتے دار قریبی دفن کر دیندے نے ساری کائنات اکیلا چھوڑ کے واپس آ جاندی ہے کملی والا اپنے غلام دے کول قبر وچ تشریف لے آندا جے اج دا امتی جے کوئی بھی نبی دا غلام انتقال کرے نبی ہر غلام دی قبر وچ تشریف لے آندے نے تے کی بعید ہے اسی اس گل نوں کیوں نہ منیے جی دے واسطے غازی تے اوے جڑا نبی واسطے اپنی جان قربان پیا کردا ہے جے قبر دے وچ نبی تشریف لے آندے نے نبی دی خاطر جان لٹان والے غازی دی کوٹری وچ تشریف بھی لے آندے آو حضراتی گرامی قدر آخری رات آ گئی غازی علم دین شہید وضو کر کے اپنی کوٹری وچ داخل ہے نواب دین آندہ پھر میری ڈیوٹی لگی علم دین نے وظیفے شروع کیتے درود و سلام شروع کیتے درود و سلام پڑھ دیاں نواب دین آخد ہے ایک ایسی تیز روشنی آئی میریاں اکھاں چندی آ گئیاں پھر تھوڑی دیر تو بعد میں سنبھلیا جدو میں سنبھلیا میریاں اکھاں دی روشنی بحال ہوئی اکھاں دی بصارت جدو بحال ہوئی آندہ میرے پیرا تلو زمین نکل گئی میں تھوڑی دیر اکھاں نڑ ویکھی ہے غازی اپنے کوٹھڑی وچ بیٹھ کے درود و سلام پہ پڑھدا سی لیکن جدو ہن میں ویکھیا غازی کوٹھڑی وچ موجود نہیں تاڑا مار مار کے رون لگ پیا غازی تو کدھر چلا گیا میں مزید چوکیدارانو عملے نو آگاہ کیتا سارے حیرانو ششدر رہ گئے تقریباً رات دے 2 بجے دا ٹائم ہے سارے حیران رہ گئے آسے پاسے تلاش کرن لگ پہ مینو کچھ لوگ آکھن لگے یقیناً کوئی سازش ہے علم و دین نو ہن اگے پیچھے کیتا گیا ہے میں کیا نہیں سازش نہیں اے کوئی نہ کوئی راز والی بات ہے جڑی میں ہی جاننا
جاواں نواب دین آندے تھوڑی دیر گزری تقریباً 4 بجے دا ویلا ہے غازی علم دین اپنی کوٹھڑی دے وچ موجود ہے اچھی بولو غازی اپنی کوٹھڑی دے وچ موجود ہے غازی اپنی کوٹھڑی دے وچ موجود ہے غازی اپنی کوٹھڑی دے وچ موجود ہے میں تالا کھولیا تے علم الدین دے قدماں وچ ڈگ پیا علم الدین کی دے گیا سے باروں لاکھ بھی لگا ہویا ہے کوئی ایسا ماجرا نہیں کہ تو چھت پھاڑی ہوئے یا دروازہ توڑیا ہوئے یا دیوار نو توڑیا ہوئے ایسی بھی گل کوئی نہیں علم دین کی دے گیا سی نواب دین میرا راز راز رہن دے میں تینوں بیان نہیں کرنا رو کے آکھن لگے علم دین جس پاک ہستی دا کلمہ پڑھنا ہے اس پاک ہستی دا وسیلہ دے کے آخنا میرا کلیجہ پھٹ جائے گا میرا کلیجہ پھٹ جائے گا مینوں ضرور بیان کر علم دین آکھن لگے میرا چہرہ ویکھ چہرہ بڑا مسرور بڑا خوشی والا ہے علم دین کیوں ایڈا خوش ہے آکھن لگے تیری سرکار نے مینوں ہفتے والے دن شہید کرنا سی لیکن مینوں میرے نبی نے اپنی بارگاہ وچ بلایا ہے جدوں روشنی آئی اس روشنی دے اندر میرے پیر علی تشریف لے آئے نے مینوں مولا علی دی زیارت نصیب آئی ہے علی المرتضیٰ نے مینوں فرمایا تینوں نبی پاک اپنے دربارش مدینہ شریف یاد پہ کر دے نبی پاک تینوں اپنے دربار وچ طلب فرمایا بس مولا علی نے مینوں فرمایا اپنی اکھاں بند کر میں اکھاں بند کیتیاں نے مینوں جدوں اکھاں میں بند کیتیاں پھر فرمایا اکھاں کھول جدوں میں اکھاں کھولیاں سامنے مینوں مدینہ شریف یا نظر آندا ہے بلندی پہ اپنا نصیبہ گیا ہے مل کے سارے آنکھوں بلندی پہ اپنا ایڈے وڈے عاشق دا ذکر دے تسی اپنا حال ویکھو کوئی بھی زبان خاموش نہ روے اچھی آنکھوں بلندی پہ اپنا نصیبہ اور تھوڑا جا اچھی آنکھوں بلندی پہ اپنا بلندی پہ اپنا نصیبہ گیا ہے وہ دیکھو سامنے مدینہ قریب آ گیا ہے نبی پاک نے مینوں اپنے قدمہ وچ بلایا نبی پاک نے فرمایا علم الدین اگر تو زندگی چاہنا ہے اسی سارے کیس ختم کروا دینے ہیں با عزت بری کروا دینے ہیں تے جے تو ساڈے کول ہونا چاہنا ہے علم الدین اے فراق ختم ہو جائے گا فراق وصل وچ تبدیل ہو جائے گا ساڑی کچہری وچ رہے گا جو تو چاہے تیری چاہت نو پورا کیتا جائے گا عرض کیتی یا رسول اللہ اے فراق کدوں وصل وچ وصال وچ کدوں تبدیل ہوئے گا فرمایا انگریز سرکار نے انہوں نے ہفتے در رکھے نہیں جے تو آکھیں تے آج جی اسی اکٹھے ہو سکنے ہیں روزہ رکھ کے ساڑھے کو آویں تے رڑ کے افطاری کریں گے ٹھیک ہے یا رسول اللہ میں نو وصال منظور ہے میں واپس دنیا تے نہیں رہنا پس میں نبی پاک دے نال وصال دا وعدہ کر رہا ہے تے نبی پاک نے میں نو فرمایا غازی علم الدین
اج افطاری رل کے کران گے روزہ رکھ کے آویں تے میں ہن پانی پی کے روزہ رکھنا ہے مینوں نبی پاک نے اپنے کول بلایا سی غازی علم الدین شہید رحمت اللہ علیہ نے فجر دی نماز پڑھی 6 بجے انگریز سرکار نے حالانکہ 2 دن بعد پھانسی دینا سی لیکن غازی نو جیویں نبی پاک نے فرمایا سچ ہویا دروغہ جیل ڈاکٹر اور مجسٹریٹ آئے غازی دی کوٹھڑی دے سامنے علم الدین بار بڑی شورش برپائے مسلمانہ دا جمع غفیر ہے اسی چاہنے ہیں کہ تینوں پہلے شہید کر دئیے آپ نے ایک جملہ پڑھے سبحان اللہ کو پڑھا جی میں انہوں نے آکھا علم الدین سانو آڈر ہویا انہوں آجی شہید کر دیو آپ نے فرمایا الحمدللہ رب العالمین غازی علم الدین شہید رحمت اللہ علیہ نے اللہ دا شکر ادا کیتا مسلمان دروغہ جیل مسلمان ہے آکھن لگا غازی کیڑی گل دیتی اللہ دی تعریف و توصیف یا کرنے انہیں تھوڑی دیر تو بعد تینوں پھانسی دے گی 6 بجے دا وقت ہے تقریباً 7 بجے تینوں پھانسی دیتی جائے گی غازی علم الدین شہید نے آکھیا ہوئے گا پھایار دے نام دا پالینا ریت پرانی عاشقاں دی پھایار دے نام دا پا لینا ریت پرانی عاشقاں دی سولی چڑھ جانا یار منا لینا اے پریت پرانی عاشقاں دی غازی علم الدین رحمت اللہ علیہ نے فرمایا میں نبی پاک دی خاطر اپنی جان قربان کرنے والا انج لگتا ہے نواب دین آتا میں بھی پہنچ گیا انج لگتا ہے جی میں غازی نو نبی پاک سامنے نظر آن دینے پہ غازی دا دروازہ کھولیا گیا جلدی جلدی دینا اجلت دینا غازی تخت دار تے تشریف لے آن دینے غازی علم الدین شہید نہ پوچھیا گیا آخری خواہش کی ہے آپ نے فرمایا 2 رکعت نماز نفل پڑھنا چاہنا میں اس گل دا شکر ادا کرنا چاہنا میں 40 کروڑ مسلمانہ دی وچ اللہ دے نبی نے مینوں پسند فرمایا ہے میرا انتخاب کیتا گیا میں اللہ دا شکر ادا کرنا چاہنا میں چنانچہ اجازت نہ دیتی گئی حضرت غازی علم الدین شہید انہوں نے کالا لباس پہنا دیتا جدو پھا دین لگے پھانسی گلے وچ پان لگے آپ نے اسے پھانسی دے رسے نو چمیا رسے نو چم کے جدو رسے نو چمیا لوگ کی آکھن لگے مجسٹریٹ بول کے آکھن لگا علم دین ہر مذہب دی اندر خود کشی حرام ہے ہر مذہب دی اندر خود کشی حرام ہے بندے نو اپنے گل خود گردن وچ ڈالنا خود کشی دے مترادف ہے آپ نے فرمایا او مجسٹریٹ تیرا
تعلق علم دے مذہب دے نال ہے، میرا تعلق عشق دے مذہب دے نال ہے۔ عشق یا واللہ اے دے کم بھی اولے، عشق یا واللہ اے دے کم بھی اولے، چھاڑ دے دا سوڑی کک چھڑدا نہیں پلے، عشق یا واللہ اے دے کم بھی۔ غازی صاحب نو 7 بجے صبح 31 اکتوبر بروز جمعرات سن 1929 شہید کر دیتا گیا، اور پھر شورش دی وجہ تو انہوں نے جیل دے وچ ایک قبرستان جڑا ہوتا ہے لاوارساں دا، او دے وچ ایک ٹویا کڈ کے گڑا کھود کے بغیر کفن دے انہوں نے دفن کرن دا پروگرام بنایا۔ کوئی مسلمان نمبردار سی، ان نے پھر اپنی چادر غازی دے جسد نوری دے اتے ڈال دیتی، پھر انہوں نے اتے دفن کر دیتا گیا۔ اور 15-16 دن بعد 15-16 نومبر نو پھر آپ دو لاہور منتقل کیتا گیا تے جنازہ پڑھیا گیا۔ 6 لاکھ تو زائد لوگاں نے آپ دے جنازے وچ شرکت کی تھی۔ اقبال ورگے لوگ، محدث علی پوری، سید جماعت علی شاہ ورگے لوگ دھاڑا مار مار کے روتے نے پہ۔ سید جماعت علی شاہ خود قبر دی تعمیر وچ شامل ٹپے آپ مار دینے پہ۔ لاکھوں علماء دا استاد شیخ الحدیث اور شیخ القرآن محدث علی پوری، جنہاں محدث آکھیا گیا، محدث شیخ الحدیث لوگاں دا استاد سید ہو کے قبر دے وچ آپ اتریا، قبر نو کھود دینے پہ۔ اور اقبال دا تے تاریخی جملہ ہے، ترکھانہ دا منڈا بازی لے گیا۔ اسی گلاں کردے رہ گئے تے ترکھانہ دا منڈا بازی لے گیا۔ اس واسطے میں لکھیا علم دیا گلاں، علم دین جاندا، سبحان اللہ کو علم دیا گلاں بس علم دین جاندا، باقی سارا جگ ایویں گٹا پیا جاندا، علم دیا گلاں بس علم دین، پڑھو سارے علم دیا گلاں بس علم دین، علم دیا گلاں بس علم دین جاندا، باقی سارا جگ ایویں گٹا پیا جاندا، علم دین عشق دیا رمضانو جاندا، علم دین عشق دیا رمضانو جاندا، تے ہن عشق سونے نبی وچ موجاں پیا ماندا، عشق سونے نبی وچ موجاں پیا ماندا، علم دیا گلاں، علم دیا گلاں بس علم دین۔ میرا دل ہے اگلے جمعے ہن اے موضوع واہ بن گیا تے اسی بیان کری اگلے جمعے تو دیدار مصطفیٰ، ٹھیک ہے، کی طریقہ کار ہے تے کنہ کنہ دے اتے نبی پاک نے دیدار علیہ مہربانیاں کیتیاں۔
یہ جننے جمعے ہو سکے انشاءاللہ دیدار مصطفیٰ دے وظائف میں بھی انشاءاللہ شروع کرا گا رڑ کے کریے اگلے جمعے باب بر وقت تشریف لائے دے یہ عنوان شروع ہوئے گا۔ السلام علیکم۔